الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یہ کو بند کرو جی بالکل بند کرو اصل آواز کھولو قابل عزت و احترام سامعین ذی وقار، اللہ رب العالمین نے خطبہ جمعۃ المبارک دی اس نشست دین دیاں چند گلاں باتاں بیان کرن واسطے اپنے گھر دے اندر حاضری دی سعادت نصیب فرمائی الحمدللہ۔ جنت دے اندر داخل ہون دا آسان طریقہ اے ساڈا اج دا سبق ہے۔ تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم 13 سال دی مکہ مکرمہ دی تکلیف والی زندگی گزار کے جس ویلے مدینہ طیبہ دے اندر ہجرت کر کے تشریف گھن گئے، مدینہ طیبہ دے اندر جڑے یہودی ہن انہاں دے بہت بڑے مدرسے ہن،
بڑے بڑے وڈے آسمانی کتاباں دے علماء موجود ہیں۔ پوری دنیا دے اندر یہودیاں نو جتھاں بھی شکست ہویا او مدینہ طیبہ دے اندر آ کے اپنی رہائش اختیار کرنے ہیں، کیونکہ آسمانی کتاباں دے اندر یہ نشانیاں لکھیاں ہوئی ہیں کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا دار الہجرت اے مدینہ منورہ ہو سی۔ او انتظار ہی چن کہ آخری پیغمبر اتھائیں ہجرت کرتے تشریف گھنا سن، اساں انہاں دے حد تے بیعت کر کے آپ صلی اللہ علیہ وسلم دی پیروی کرنی ہے۔ آپ تشریف گھن گئے مدینہ طیبہ ہجرت تو بعد، اپنے بھی پرائے بھی یہودیاں دے علماء بھی آپ صلی اللہ علیہ وسلم دی زیارت واسطے آمن لگ گئے۔ انہاں وچوں ایک بہت بڑا یہودیاں دا عالم ہے حسین سواد نال، وہ بھی آیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور دیکھن تو بعد یہودیاں دے اس عالم دا بیان ہے، چہرہ دیکھن دی دیر آئی میرے ضمیر فیصلہ کر گدا اے چہرہ انور کہیں جھوٹے انسان دا نہیں ہو سکتا۔ جیریاں بھی نشانیاں آسمانی کتاباں لکھیاں ہوئی ہیں وہ ساریاں نشانیاں سامنے آ گئیاں۔ ہن قرآن پاک دی آیت فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم۔ آیت نمبر 146 سورۃ البقرہ دوجھا پارا پہلا صفحہ۔ جنہ یہودیاں دے علماء نو میں اللہ نے تورات شریف دا علم عطا کیتا ہے، تورات شریف دا علم رکھن والے علماء کرام آپ صلی اللہ علیہ وسلم نو ایویں پہچان دین جویں ابا اپنے پتراں نو پہچاندا ہوندا ہے۔ یہودیاں دا عالم بیان کریں دے آسمانی کتاباں وچ آپ صلی اللہ علیہ وسلم دی نشانی لکھی ہوئی آئی، آخری پیغمبر صلی اللہ علیہ وسلم دی قد مبارک بالکل چھوٹی بھی نہیں ہونی، بالکل بہت زیادہ اچھی بھی نہیں ہونی جو خوبصورت نظر نہ آوے، درمیانی قد مبارک ہونی ہے ڈھکی ہوئی، اے نشانی بھی میرے سامنے آ گئی۔ آسمانی کتاباں وچ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی نشانی لکھی ہوئی آئی، خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دے سر مبارک دے وال گھنگری والے حسن، ونگرے وال سدھے نہ حسن، اے نشانی بھی سامنے آ گئی۔ خاتم المرسلین صلی اللہ علیہ وسلم دی اکھ مبارک اس دی جیری سفیدی زیادہ سفید ہو سی، اکھ مبارک دی درمیان والی سیاہی زیادہ سیاہ ہو سی، اے نشانی بھی سامنے آ گئی۔ یہودیاں دا عالم بیان کریں دے میں 3 سوال کی دن مزید دل دی تسلی واسطے، میں کہ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم میں نو 3 سوالاں دے جواب چاہی دن۔ پہلا سوال، جس ویلے اللہ کریم جنتیاں نو اپنا مہمان بنا کے جنت دے اندر داخل کرے سی،
اللہ کریم جنتی مہماناں نوں سب تو پہلے کھاون واسطے کیڑی ڈش پیش کرے سی؟ دوجا سوال، آپ صلی اللہ علیہ وسلم فرماؤ قیامت دی نشانیاں وچوں پہلی نشانی کیڑی ہے؟ تیجا سوال، جس ویلے اولاد پیدا تھی وے اولاد دی شکل والدہ نال کیڑے ویلے ملدی ہے، والد نال کس ویلے شکل و صورت ملدی ہے؟ یہودیاں دا عالم بیان کریں دے انہاں ترے سوالاں دے جواب اللہ دے سچے پیغمبر تو بغیر کوئی بھی نہیں دے سکدا۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا انہاں تیرے ترے سوالاں دے جواب ہونے جبریل فرشتہ اللہ دی طرفوں گھن کے آ گیا ہے، بس جھگڑا ختم۔ تیجا پارا آیت الکرسی، فرمایا وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ۔ اللہ کریم دی ایک چیز دے بارے جتنی بھی معلومات ان اللہ دے علم دا پتہ پوری کائنات وچ کئے مخلوق نو نہیں چل سکدا۔ مخلوق نو پتہ اتنا چل سکدا ہے جتنی اللہ کریم دی مرضی ہوئے۔ میرے ترے لفظ دوستاں یاد رکھنے، اللہ کریم جتنا چاہے دسا دے وے، اللہ جتنا چاہے دکھا دے وے، اللہ جتنا چاہے سنا دے وے۔ اللہ کریم دے دساون نال، اللہ کریم دے سناون نال، اللہ دے دکھاون نال مخلوق نو پتہ چل سکدا ہے۔ اللہ کریم نہ دساوے نہ دکھاوے نہ دساوے کسے نو ہی پتہ نہیں لگ سکدا۔ قرآن پاک ہے۔ جھگڑا ختم ہو گیا، اللہ دے دساون نال آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں ترے سوالاں دے جواب بیان فرمائے۔ قرآن پاک دے لفظ 7واں پارہ سورت دا نام سورت الانعام، فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ۔ آیت نمبر 59، 7واں پارہ سورت الانعام۔ سارے دوست زیارت کریں دے آوے، میں حوالہ کھولا تھا۔ کیوں؟ ترے چیزاں ایسیاں ہن کائنات وچ اکھیاں نال جنہاں دی زیارت کرنا بھی عبادت ہے۔ بیت اللہ شریف دی اکھیاں نال زیارت کرنا بھی ثواب، اپنے والدین نو عزت ادب دی نظر نال دیکھنا بھی ثواب۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ عزت ادب دی نظر نال والد یا والدہ نو دیکھے اللہ اس نو مقبول حج دا ثواب عطا کریں دے۔ اساں حج کر کے آنے پتہ نہیں قبول ہے کہ نہیں، تے حضور صحیح فرمایا والدین نو عزت ادب نال ڈٹھا سب مقبول حج دا ثواب۔ صحابی سوال جگیتا حضرت جے بندہ روزانہ کئی بار والدین نو عزت ادب نال دیکھے وات، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دے خزانہ دے اندر کوئی کمی تو نہیں، جرا بندہ 100 بار بھی والدین نو عزت نال دیکھے اللہ 100 مقبول حجاں دا ثواب عطا کرے دے۔ اللہ دی رحمت دے خزانے بڑے وسیع۔ تے نمبر 3، قرآن پاک دی تلاوت زبان نال کرنا بھی ثواب، قرآن پاک دی تلاوت کرنا نال سننا بھی ثواب، تے اکھیاں نال قرآن پاک دی زیارت کرنا بھی ثواب۔ فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ۔ غیب دیاں چابیاں صرف اللہ کریم دے کول ہن، غیب دی چابیاں نو ہی اللہ تو بغیر کوئی نہیں جاندا۔
ایک چھوٹی جی مثال عرض کرے نا تے بس سبق تھے. قال النبی صلی اللہ علیہ وسلم انا فی الحتیم رواہ البخاری. بیت اللہ شریف دے نال چھوٹی جتنی جگہ بچی ہوئی ہے حتیم جنوں سڈے دن مکے دے لوگاں کول حلال دے پیسے تھڑ گئے انہاں کعبے شریف دے کمرے نو چھوٹا جا کیتا. اج بھی طواف حتیم دے باہروں کیتا ویندا ہے. حتیم دی جڑی جگہ ہے تقریباً 2 صفاں دے برابر بیت اللہ شریف دا حصہ ہے. آپ فرمیندن میں حتیم بھی چم جبریل امین سواری گھن کے آیا. اللہ دے محبوب چلو اللہ کریم نے سفر دے بلایا ہے. آپ فرمیندن میں سواری دے سوار ہویا. جتے سواری دی نظر پہنچ دی ہے اتھا سواری دا قدم پہنچ دا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم مسجد اقصا دے اندر گھن گیا. 7 آسمانہ تو تے جتنا اللہ نو منظور ہے رب العالمین گھن گیا. واپس بھی اللہ گھن آیا. اللہ دیر کتنی لگی؟ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا. 15واں پارہ سورت بنی اسرائیل پہلی آیت. اللہ نے رات دے چند لازیاں وچ چند سیکنڈاں وچ اتنا لمبا سفر کرا چھوڑا. ساڈا ایمان اللہ کر سکتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم واپس تشریف گھنین. عام فرمیندن میں حتیم وچ کھلوتا ہم مکے والے لوگاں دے سامنے میں سفر دا حال بیان کیتا. آکھن لگے اساں تے نہیں منے دے سانو کئی مہینے لگ دین بیت المقدس ونجن واسطے کئی مہینے لگ دین واپس آون واسطے. تساں لا دے بھی جتنا سفر کر کے آ گئے ہو. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اے سانو دسو بیت المقدس دے دروازے کتنے کھڑکیاں کتنی روشن دان کتنے؟ رحمت عالم صلی اللہ علیہ وسلم پریشان ہون لگے. میری سرکی دا جملہ رب العالمین فرمایا پریشان تھی من دی کوئی ضرورت نہیں میرے حبیب صلی اللہ علیہ وسلم. پریشان تا او تھی وے جیندے سائیں کوئی نہ ہوئن. میں جو سچا وارث اتو ہاں پیا تساں کیوں پریشان تھی دیو؟ اللہ میں کوئی دروازے تے کھڑکیاں دیکھن تے نم گیا بیت المقدس دیاں. اے دشمن پوچھ دے پین مکے والے کھڑکیاں کتنی روشن دان تے دروازے کتنے؟ اللہ تیری قدرت تو قربان ونیا. اللہ نے سارے پردے درمیان وچوں ہٹا چھوڑے بیت المقدس نو اللہ اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے سامنے کر چھوڑا. دشمن سوال کریں دے گئے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دیکھ کے جواب بیان کریں دے گئے. جھگڑا ختم. اللہ دکھا دے وے سنا دے وے دسا دے وے پتہ لگ سکتا ہے. نہ دسے نہ سناوے نہ دکھاوے پوری کائنات پتہ کینوں نہیں لگ سکتا. اے آیت الکرسی دا اعلان ہے. سبق تے آؤ. پہلی جنتیاں دی ڈش والا لفظ میں استعمال پیا کریں نا ساری بولی اپنی. پہلا کھانا قیامت دی پہلی نشانی اولاد دی شکل والد یا والدہ نال کیویں رلدی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل فرشتہ اللہ دی طرفوں جواب گھن کے آ گیا ہے. 16واں پارہ سورت دنا سورت مریم. فرمایا وما نتنزل الا بامر ربک. آیت نمبر 64 سورت مریم 16واں پارہ. جتنے تک رب العالمین دا حکم نہ ہوئے جبریل فرشتہ زمین تے نہیں آ سکدا. جبریل آ کے آپ صلی اللہ علیہ وسلم نو اطلاع دیتی. حضرت اس عالم نے سوال کی جنتیاں نو جنت داخل کرن تو بعد اللہ کریم پہلی ڈش کری پیش کرے سی. نعمتاں تو بڑیاں ملنیاں. آمین اچھی آکھنی ہے. میں گناہگار ہاں تساں سارے دوست اللہ سانو بھی انہاں جنتی لوگاں جو شامل کر چھوڑے. اور میں ایک اشارہ سنے نا وقت میں سوال دا جواب عرض کرے سا. پہلا پارہ سورت دنا سورت البقرہ
فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ آیت نمبر 5، خوشخبری سنا دیو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نو جنہاں ایمان قبول کیتا ہے، نیک اعمال کریں دے رہن، اللہ کیری شے دی خوشخبری سناواں؟ فرمایا ان لہم جنات، انہاں واسطے ایک باغ نہیں بے شمار باغ میں اللہ نے بنا چھوڑن، جنہ باغاں دے درختاں تلے، جنہ دے محلات دے تلے نہراں جاری ہو سن۔ اللہ کتنیاں نہراں ہو سن، اللہ نے اے بھی قرآن پاک بیان فرما چھوڑا۔ 26واں پارہ سورت دنا سورت محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سامنے آیت نمبر 15 کھلی ہوئی ہے۔ فرمایا مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن، جنت دے باغاں وچ بہت ساریاں نہراں چلدیاں پیاں سن پانی دیاں، تے پانی بھی کیرا جیرے پانی دا رنگ بھی تبدیل نہیں تھیونا، ذائقہ بھی تبدیل نہیں تھیونا، خوشبو بھی تبدیل نہیں تھیونی۔ دنیا دا پانی ہے، ہوا جھولا آوے مٹی ون پوے پانی خراب تھی گیا، نہراں چل دیاں پئین غیر آسن، میں اللہ نہ ذائقہ تبدیل تھی ونڈے ساں، نہ خوشبو تبدیل تھی ونڈے ساں، نہ پانی دا رنگ تبدیل تھی ونڈے ساں۔ نمبر 2 وَنَهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ، جنت دے اندر انہاں باغاں وچ بے شمار نہراں چلدیاں پیاں سیاں دودھ دیاں، تے دودھ بھی کہرا لم یتغیر طعمہ، یہ دودھ دا ذائقہ تبدیل نہیں ہونا۔ بندہ دودھ فریج دے اندر رکھے جا محفوظ تا پیا رہندا ہے، لیکن تازے دودھ والا ذائقہ نہیں رہندا۔ دودھ دیاں نہراں جاری ہن، ذائقہ بھی تبدیل نہیں تھیندا پیا۔ اللہ تیری قدرت تو قربان ونجا، جیڑا رب العالمین دنیا وچ جانوراں دے تھڑاں تلوں دودھ دیاں نہراں چلا سکدے، او اللہ جنت وچ بغیر جانوراں دے دودھ دیاں نہراں بھی وہا سکدے۔ جانور کوئی نہیں، نہراں واندیاں پیاں۔ نمبر 3 وَانْهَارٌ مِّن خَمْرٍ لَذَّةٍ لِّلشَّارِبِينَ، بے شمار نہراں شراب طہور دیاں، اے دنیا والی گندی شراب نہیں بدبودار، نا نا، جتنا زیادہ جنتی پیندا ویسی دل زیادہ تو زیادہ صاف تھیندا ویسی۔ بڑی مزیدار پیمن والا واسطے وَانْهَارٌ مِّن عَسَلٍ مُّصَفًّى، تے ماکھی دیاں نہراں بغیر مشینہ دے اللہ دی قدرت نال صاف تھی ہویا مصفہ۔ حوروں کو سور و غلمان رنگ رنگ است، تجلی ہائے جانان رنگ رنگ است، خدا خود میزبان مائی جاست، غذا برخان مہمان رنگ رنگ است۔ نعمتاں بڑیاں میں ایک اشارہ سنے نا، دنیا چ مرضی مہمان دی نہیں چل دی، میرے جملے تے سارے دوستاں غور کرنا ہے، دنیا تے مرضی مہمان دی نہیں چل دی، دنیا تے مرضی میزبان دی چل دیے، یہ شے چاہے مہمان دے سامنے دسترخوان تے رکھ چھوڑے، بھئی میرے کو لیا گنجائش ہے بسم اللہ کرو۔ 24 سپارے دے الفاظ ان تے پورے قرآن اچ اے انداز صرف اس مقام تے ہے۔ قرآن پاک اے میرے سامنے سورۃ حامیم السجدہ، فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، آیت نمبر 3۔ اللہ کریم نے جنتیاں نو جنت داخل کرنے تو بعد اعلان کرنا ہے، میں اللہ کریم نے قانون تبدیل کر چھوڑے، دنیا تے مرضی میزبان دی چل دیئے،
اج میں اللہ تہاڈا میزبان ہاں تے تساں میرے مہمان ہو، تہاڈی مرضی اگوں ٹرسی، میں اللہ دی مرضی پچھو پچھو ٹرسی۔ جے شے خواہش کریں دے ونجو زبان نال بھی نہ آکھے، دل وچ خواہش آسی تے میں اللہ کریم پوری کر دے ساں۔ ہن میں کوئی حدیث پاک یاد آئیے تے یاد ہونے آئیے، پہلے میرے ذہن وچ گل کون آئی، غور نال سننی ہے، لیکن پہلے اے جملہ ذہن وچ رکھنا ہے سارے احباب، جڑے مہاجرین صحابہ ہن او زمیندار کوئی نہ، مکی شریف ویسے ہی زمین کونی پہاڑ ان، اے تاجر تے کاروباری لوگ ہن۔ جڑے مدینے شریف دے انصار ہن اے زمیندارہ کرنے ہن، کاروبار نال انہاں نو کوئی دلچسپی نہیں، اے ذہن ہی رکھنی ہے گل۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جنت وچ ایک جنتی دے دل دے اندر خیال سی میری زمین ہوئے، میں ہل چلاواں، زمین دے اندر بیج سٹاں، پانی لاواں، فصل پیدا ہوئے، فصل نو کڈ چھوڑاں، کھلواڑے تے جمع کراں، کھلواڑے والی فصل صاف کر کے اپنے محل دے اندر گھناواں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جنتی دے دل وچ اے جڑے خیال پیدا تھی سی، اللہ دے حکم نال آنن فانن زمین دے اندر ہل بھی چلوے سی، بیج بھی سٹاوے سی، پانی بھی لگوے سی، آنن فانن فصل تیار تھی وے سی، کٹیج کے کھلواڑے تے بھی آوے سی، صاف تھی کہ جنتی دے محل دے اندر بھی پہنچ ویسی، آنن فانن سیکنٹاں وچ آپ نے اے گل بیان فرمائی، ایک بدو بیٹھا ہی آپ صلی اللہ علیہ وسلم دی محفل وچ بے اختیار بول پیا، حضرت اے جڑا جنتی ہو سی اے مہاجر نہیں ہونا، انصاری صحابی ہونا ہے۔ او کیوں؟ اگے حضرت مہاجرین کو تا دلچسپی ہے کاروبار نال تے زمیندار ہن انصاری ہو سی، انصاری صحابی جڑا کسی زمین ہوئے تے فصل کاش کراں۔ حدیث پاک یہ آپ صلی اللہ علیہ وسلم ایڈا مسکرے بے آنکھا تا ٹھیک ہی بھی، جیری خواہش بندہ کرے سی جنت پوری تھیمنی ہے، لیکن سب تو پہلے کیری شے ملنی ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پہلی ڈش، پہلی مہمان نوازی جیری اللہ کریم نے جنت دے اندر جنتیاں نو پیش کرنی ہے، او مچھلی دی کلیجی ہونی ہے، مچھلی دی کلیجی۔ حضرت پہلی قیامت دی نشانی، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اول اشراط الساعہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، ابھار والے پاسوں مشرق والی سائڈ تو ایک خوفناک اگ نکلنی ہے، جیری اگ دی وجہ نو لوگ ڈر کے ڈلہا والے پاسے بھجنا شروع کرنے سے نا، اگ پچھو ٹر دی آسی تے لوگ بھج دے ویسے نا، اے اگ سارے لوگوں مغرب والے پاسے جمع کرنے سی، اے قیامت دی پہلی نشانی ہے۔ اللہ دی حبیب صلی اللہ علیہ وسلم اولاد دی شکل والد نال یا والدہ نال کی میں مل دیئے، محتاط لفظ میں چونکہ ویسے سنجیدہ بندہ، میں لوس ٹاک دا مخالف ہاں، بیان ہی چی تے محفل ہی چی، ان الفاظ عرض کرنے تا سنا میں لگا۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا میاں بیوی دے ملاپ تو بعد اگر مرد دا پانی غالب آ گیا ہے، اولاد دی شکل والد نال مل سی، والدہ دا پانی غالب آ گیا ہے، اولاد دی شکل اللہ کریم والدہ دی بنا دینا ہے۔ انہاں ترے سوالاں دا جواب سنن دی دے رہی، یہودیاں دا عالم بے اختیار پکار اٹھا اشہد اللہ الہ، سارے دو ہک واری میرے نال اچا پڑھ دے آؤ تے دعا کرے نا اللہ کرے ساڈا خاتمہ اسے تے تھی ونجے۔
پکار اٹھا یہودیاں دا عالم، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا آج تو بات ہے نا اسم گرامی عبداللہ حسی رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن خیال کرے کلمہ تساں دوستاں بھی پڑھے، کلمہ میں بھی پڑھے، کلمہ پڑھن نال اساں مسلمان بن گئے ہیں، ایماندار بن گئے ہیں، لیکن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن نال خالی مسلمان نہیں بنا، خالی ایماندار نہیں بنا، کلمہ پڑھن نال حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دا صحابی بھی بن گیا۔ اساں کلمہ پڑھن نال صحابہ تو نہیں بنے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے لا تمسن نار مسلمان، مسلمان دے نیڑے بھی جہنم دی بھانا سی۔ کون؟ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا رانی اور مرانی، جڑے ایماندار بندے نے میں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم اٹھے اون ایماندار نو میری صحبت سنگت نصیب تھی اللہ دے واسطے۔ صحابی دے بھی جہنم دی بھاں حرام ہے، تے جیرے ایماندار نے میرے صحابی نو ڈٹھے جا صحابی دی صحبت نصیب تھئیے اون تابی دی بھی جہنم دی بھاں حرام ہے۔ اے عقیدہ رکھنا ہے میں بھی تے سارے دوستاں، قیامت تک آمن والی ساری امت دے لوگ اپنی ساری زندگی دے کمال ترکڑی دے ہک پلڑ رکھن چا آم صلی اللہ علیہ وسلم دے کہیں صحابی دے ہک لادے دی شان دا مقابلہ قیامت تک آمن والی امت دے کمال نہیں کر سکدے۔ ہک لادا آپ دی صحبت تے سنگت تے محفل ایک کوئی معمولی مقام تا نہیں۔ امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ ساہیوال سرگودے دے اندر بیان پہ فرماوینا ساہیوال دے 4 چپھیروں فصیل بنی ہوئی ہے، دروازے ہن، ایک دروازے دا نام ہے خونی دروازہ، پتنی خونی دروازہ اس کو کیوں سڑے دن میں ڈٹھا ہویا ہے گراؤنڈ آئی۔ حضرت شاہ جی رحمت اللہ علیہ صحابہ کرام دی عظمت بے بیان فرمیندیاں جری ایمانداراں نو آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت سنگت نصیب تھی گئی، بڑا مقام پا گئے۔ ایک ریڑی والا بندہ گزرے سنگترے چاہی ودا ہائی مالٹاں دی قسم ہے تے ویسے ضلع سرگود ہے مالٹے مشہور ہیں، اے کنو ہے، موسمی ہے، اے ریڈ بریڈ ہے تے اے سنگترا ہے وغیرہ وغیرہ۔ سنگترے چاہی ودا ہائی آواز بدل لیندہ ہائی لے لو اس علاقے دی بولی ویچ لے لو اچھے سنگترے۔ حضرت شاہ جی رحمت اللہ علیہ نے زلفاں نو جھٹکا دیتا، تڑپ کے فرماون لگے سائیوال والے ہو میری گل نہیں منے دے، اس بندے دی گل منو چا، اچھے سنگترے، اچھے سنگ ارے اچھیاں دے سنگ لگ گئے او ترے، اچھے سنگ ترے۔ کمتر نے آکھیا جب نصیب نہ دے لوگو جڑے سنگت رسول دی رلے، ابو بکر عمر عثمان و علی اتوں بھر گئے 4 پلے، بلا سب تو ود صدیق عمر تے چڑی اے جائیں فیض دی چھلے، او تاج بھی رسول دے نال ستے ہن یو رب دا دیکھ فضلے۔ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ خالی مسلمان نہیں بنے صحابی رسول بھی بن گئے۔ ہن خیال سبق آ گیا ہے۔ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ بیان فرمیندن اے پہلی ملاقات ای حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نال میری،
جس محفل وچ میں کلمہ پڑھا 3 سوالاں دے جواب سنے، اسی محفل وچ سرور دو عالم صلی اللہ علیہ وسلم نے آسانی نال جنت داخل ہون واسطے 4 چیزاں بیان فرمائیاں۔ سبق آ گیا ہے، بخاری شریف حدیث ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم افشوا السلام او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا مسلمانو سلامتی نال جنت داخل تھیونا چاہتے ہو تو 4 گلاں وچوں پہلی گل آپ دے اندر سلام نو زیادہ پھیلا دیو۔ 2 مسلمان ملاقات کرن، ابتدا کرن سلام نال، آمن والا بندہ بیٹھے ہوئے نو سلام کرے، گزرن والا بندہ بیٹھے ہوئے لوگوں نو سلام کرے، جڑا بندہ سواری دے سوارے او پیدل چلن والا نو سلام کرے۔ حدیث شریف وچ آیا آپ صلی اللہ علیہ وسلم دی محفل رہی، صحابہ کرام دی جماعت حاضر رہی، ایک صحابی حاضر ہوئے، عرض کیتی نے السلام علیکم، آپ صلی اللہ علیہ وسلم جواب ارشاد فرمایا تے نال فرمایا ڈاہ۔ سنن والے حیران ہو گئے، سلام دا جواب تا سمجھ آیا ہے لیکن ڈاہ سمجھ نہیں آیا، لہذا گزرا ہور صحابی حاضر ہوئے، اس عرض کی تھی السلام علیکم ورحمت اللہ، آپ نے جواب ارشاد فرمایا نال فرمایا وی۔ سنن والے ود حیران، لہذا گزرا تیجا صحابی حاضر ہوئے، عرض کی تھی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، آپ نے جواب بھی بیان فرمایا نال فرمایا تری۔ سنن والے حیران رہ گئے، جواب تا سمجھ سلام دا آ گیا، ڈاوی تری سمجھ نہیں آیا۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا جڑے آمن والے بندے نے السلام علیکم آکھے اللہ دے نام اعمال وچ ڈاہ نیکیاں درج کرا چھوڑیاں، جڑے نال آکھے ورحمت اللہ دے نام اعمال وچ 20 نیکیاں لکھیاں گئیاں، تے جڑے بندے نال آکھے وبرکاتہ دے نام اعمال وچ اللہ 30 نیکیاں درج کرا چھوڑیاں۔ جڑے ویلے اللہ حضرت آدم علیہ السلام دا جسم بنایا وچ روح پا چھوڑی، رب العالمین نے فرمایا آدم علیہ السلام اے جڑی فرشتاں دی جماعت سامنے ہے انہوں سلام کرو، انہوں آکھو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرت آدم علیہ السلام دی زبان وچوں پہلا جڑا کلام ادا تھی ہے او ایو سلام آئی، فرشتہ نے جواب دیتا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ رب العالمین فرمایا حضرت آدم علیہ السلام اے تہاڈا سلام، فرشتوں دا جواب قیامت تک آمن والی تہاڈی اولاد دا ایو میں اللہ سلام بنا چھوڑے۔ اب یو سلام بڑی تفصیل ہے۔ نمبر 2 اطعم الطعام او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، دوجے بندہ نو روٹی کھوائی کرو، جرا بندہ بکھا ہے، دوست ہے، غریب ہے، پڑوسی ہے، روٹی اس نو کھوائی کرو۔ مستحق بندے نو روٹی کھواونا تہاڈا کم ہے، سلامتی نال تانوں جنت پہنچاونا رب کائنات دا کم ہے۔ حدیث پاک سنے نا، عرب دی گرمی، مدینہ طیبہ، دوپہر دا ٹائم، خیر الانام صلی اللہ علیہ وسلم گھر تو باہر تشریف گھنین، چلدے چلدے رستے وچ آم دی ملاقات ہو گئی اپنے 2 وزیراں نال، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آمنے سامنے ہوئے نا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سوال کیتا ما اخرجکما من بیوتکما هذه
الساعة او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ ہوں تساں دوستاں غور کیتے، میں قرآن پاک دے نال نال آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہی تانوں سنے نا ایڈویں ساڈی اکھیاں دا نور ہیں۔ اے نہیں ذہن وچ گل رکھنی بھئی قرآن کوئی وکھری شے ہے تے حدیث وکھری شے ہے، نا، قرآن قانون ہے، حدیث پاکوں دی تشریح ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اس گرمی دے موسم وچ کڑک دی دوپہر وچ کیری مجبوری تساں نوحاں نو گھر تو باہر گھن کے آئیے، کیویں آئیو؟ تو آرام کرن دا ٹائم آئی، کالا الجو، لوے وزیر عرض کرن لگے حضرت اساں گھراں دے اندر پہنچے ہیں، میں بھی اساں گھر والوں نو من کے پوچھے کوئی کھاون پیون دی شے ہے کہ نہیں گھر وچ؟ گھر والا جواب دیتے حضرت صدیق اکبر نو بھی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی کوئی گھر دے اندر کھاون پیون دی شے نہیں، دودھ بھی نہیں، کھجوراں بھی نہیں، روٹی بھی نہیں۔ حضرت صدیق اکبر عرض کی تھی حضرت اسی مجبوری تو میں گھر تو باہر آیا، کوئی کھاون پیون دی شے دا انتظام کراں۔ حضرت عمر رضی اللہ تعالی عرض کی تھی حضرت میں بھی اسی مجبوری دی وجہ تو گھر تو باہر آیا۔ قربان منیا خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم دے الفاظ، انہاں دوہاں وزیر عرض کی تھی اے اپنے گھر وچوں ہیں، میں اپنے گھر وچوں این جھات اساں جمع ہو گئے ہیں، تساں تشریف گھن آئے ہو۔ آپ نے فرمایا خرجنی الذی اخرجکما من بیوتکما او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیری بھوک والی مجبوری تانوں گھراں تو باہر گھن گئی ہے کڑک دی دوپہر وچ، یا مجبوری تا میں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نو باہر گھن کے آئیے۔ او کی میں حضرت فرمایا میں گھاری پہنچا، جتنی بھی ازواج مطہراتن ہر حجرے وچ پتہ کرایا ہے کوئی کھاون دی شے پئی ہوئے، سارے گھراں وچوں جواب آیا ہے کوئی بھی کھاون پیون دی شے نہیں۔ پتہ نہیں جھگڑے کیوں ان۔ 7واں پارہ سورت دا نام سورت الانام، اے میرے سامنے 7واں پارہ کھلا ہویا ہے تے آیت نمبر 50، اے میری انگلی ہے۔ فرمایا قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، اعلان چکرو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اے دعویٰ نہ کریں دا جو اللہ دے خزانے میرے قبضے وچن، اگر اللہ دے خزانے میرے قبضے وچوں دے تا فاقے دی وجہ تو پیڑ تے دو پتھر بنن دی کوئی لوڑ نہیں۔ میں قرآن پاک تو پوچھے اللہ دا قرآن پاک تو دس آسمان و زمین دے خزانے کہندے کولن، اے میرے سامنے سورت المنافقون، اے میں انگلی رکھی ہوئی ہے آیت نمبر 7۔ فرمایا وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، آسمان دے اور زمین دے سارے خزانہ دا مالک صرف اللہ ہے۔ حضرت ساڑھے گھر جی کوئی شے نہیں، فرمایا میرے گھر جی کوئی شے نہیں۔ آپ نو بھی تے دوہاں عام دے وزیراں نو بھی بھوک لگی آئی۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا سادہ انصاری صحابی ہے حضرت ابو الہیثم رضی اللہ تعالیٰ عنہ، روزانہ درخواست کریں دے حضرت میرے غریب خانے تے تشریف گھنوا، میں تھوڑی دعوت کرنا چاہنا۔
امت اڑائی نہ ونجا جویں مناسب ہوئے ڈوہاں وزیراں نال لا کے ڈوہاں شاگرداں نال لا کے ڈوہاں مریداں نال لا کے مرشد دے استاد تے پیغمبر تشریف گھدی ویندن حضرت ابو الہیثم دے گھر رضی اللہ تعالیٰ عنہ۔ حدیث پاک وچ آئے جس ویلے آپ پہنچے حضرت ابو الہیثم دے دروازے تے گھر والی نے ڈٹھے تے آکھن لگی اہلا مرحبا، حدیث پاک یہ لفظ ہیں اہلا مرحبا، تاری ساری بولی جا دن جی آیا نو صد بسم اللہ اسا پشتو سڑے نے پا خیر راغلے سندھ لے سارے دوستان دن بھلی کرے آیا، موسٹ ویلکم، خوش آمدید حضرت تشریف گناؤ۔ حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم فرمایا پہلے تو اے دس حضرت ابو الہیثم کیرے پاسے گیا ہے؟ حضرت تسا تشریف رکھو نا، وہ آمن والا اسی کیوں مدینے شریف دے فلانے کھوتوں ٹھڈا تے مٹھا پانی بھرن گیا ہے، تسا تشریف رکھو آتے ہونے آمن والا اسی کوئی نہ پرے تو نہیں گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم ڈوہاں وزیر نال اٹھائیں بہ گئے، تھوڑی دیر گزری حضرت ابو الہیثم رضی اللہ تعالیٰ عنہ آپ پہنچے، ایسا قیمتی جملہ خدا دی قسم ہے حضرت ابو الہیثم دا کہ سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، جملہ سنو، آپ صلی اللہ علیہ وسلم نو حضرت صدیق اکبر نو حضرت فاروق اعظم نو رضی اللہ تعالیٰ عنہما دیکھن تو بعد حضرت ابو الہیثم دی زبان چوں بے اختیار جملہ نکلے ما احد اليوم اکرم ضیافا منی، ہائے کیا ہی کلام یہ وزن ہے، آکھن لگا قربان ونجا اپنی قسمت تو اپنے مقدر تو قربان ونجا، اپنی قسمت تو قربان ونجا، جتنی شان والے مہمان، جتنی عزت والے مہمان، جتنے مقام تے رتبے والے مہمان، آج میں غریب دے دروازے تے بیٹھے نا، اتنی شان تے مقام والا مہمان، اتنے رتبے والا مہمان پوری دنیا دے اندر کہیں بندے دے دروازے تے نہ اسی، آکھا تا سچیس آپ دے نال دی شان والا کون ہو سکتا ہے؟ حضرت صدیق اکبر دے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نال دے مقام والا کون ہو سکتا ہے؟ ما احد اليوم اکرم ضیافا منی، میں اپنے مقدر تو قربان ونجا، جتنی شان والے مہمان میرے بوئے تے بیٹھے پوری دنیا دے اندر کہیں دے بوئے تے نہ حسین۔ ہاں وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمی ہو کر، امام المرسلی ہو کر، شفیع المذنبی ہو کر، قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو، جرے زرے حضور دے قدمہ نال لگ گئے مٹی دے زرے، قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو، ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبیں ہو کر۔ آپ دے نال دا مقام کہندہ ہو سکتا ہے؟ حضرت ابو الہیثم رضی اللہ تعالیٰ عنہ جلدی جلدی گئن باغ وچ، پورا خوشاں کھجور دا کٹ کے گھنن، دسترخوان تے جا سجایا نے حضرت بسم اللہ کرو، آپ نے فرمایا حضرت ابو الہیثم میں کیا کیتا ہی؟ خوشے وچ پکی پنڈ بھی ہے، کچے ڈوکے بھی ہیں، ادھی پکی تے ادھی کچی بھی ہے، سارا خوشہ کب کے کیوں گھننا ہے؟
حضرت ابو الہیثم رضی اللہ تعالیٰ عرض کی دی حضرت اپنا اپنا مزاج آتا ہے، اپنی اپنی پسند آتی ہے. کئی بندہ نو پکی پن زیادہ پسند آتی ہے، کئی بندے ڈوکے پسند کریں نا، تے کئی بندے ادھی پکی تے ادھی کچی. سارا خوشا تاں کب کے گھننا یا جیری تانوں پسند ہوے تساں کھاندے ونجو تے میں خوش تھیندا ونجاں. چھری چچئیس تیرے پاسے بکریاں بدھیاں کھلوتیاں، بکریاں دے واڑے آلے پاسے حضرت ابو الہیثم ٹرن قربان ونجاں. اے ہوں دے خیر خواہ مرشد، اے ہوں دے ہمدرد پیر. قال النبی صلی اللہ علیہ وسلم ایاک والحلوب. ہائے ہائے حدیث پاک دے لفظ ایاک والحلوب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا حضرت ابو الہیثم خیال کریں ساڈے واسطے لیاری بکری نہیں کومنی، دودھ دیون والی بکری ساڈے واسطے نہیں کومنی. نقصان تھی سی تیرا جے ساڈے واسطے بکری کومنا بھی چاہندے تو سکی بکری کوویں جیری دودھ دیونا چھوڑ گئی ہوئے. اے خیر خواہ پیر، اے خیر خواہ مرشد. دودھ دیونا لی بکری سارے واسطے زبان پیا کریں. حضرت ابو الہیثم رضی اللہ تعالیٰ عنہ نے سکی بکری کٹھی گھر والی نو فرمایا نے کچھ سالن بنا تے جلدی جلدی کچھ گوشت بھن سالن پکاونی تا دین لگ سی. بھنا ہوا گوشت میں پیش کرے نا اتنے سالن بھی تیار تھی. ویسی گھر والی نے جلدی جلدی روٹیاں بنائیاں، سالن بنایا، بھنا ہوا گوشت پہلے تیار تھی گیا. آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے رکھا گیا، سالن تے روٹی بھی آ گئی. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا بندے دے بوئے تے مہمان آ گئے. مرد مہمان دی جتنی خدمت کرے سی جیریوں دی گھر والی نے کھانا وغیرہ تیار کیتا ہے، اللہ مرد دے برابر بیوی نو ہی ثواب نال عطا کرے سی. حدیث پاک ہی چاہیا ہے عورت دا ثواب برابر ہے مرد دے. آپ صلی اللہ علیہ وسلم نے چند گوشت دیاں بوٹیاں روٹی دے اتے رکھ کے حضرت ابو الہیثم رضی اللہ تعالیٰ فرمایا اے میری بیٹی حضرت فاطمہ دے گھر ڈتیا اودے دے بھی کئی دن دا فاق ہے اس نو بھی کھانا نصیب ہوئے. تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے جنیاں نعمتاں تواڈے سامنے پئیاں انہاں نعمتاں دا دہاڑے قیامت دے اللہ سوال کرے سنے. حضرت عمر رضی اللہ تعالیٰ دے ہاتھ وچ کھجور دا خوشہ ہئی، جلال وچ آ گئے، خوشہ دسترخوان تے سٹا. عرض کرنے لگی حضرت افی ھذا مسئولون، اتنی بھوک تو بعد یا سانو پنڈ نصیب تھئیے کچھ گوشت دیاں بوٹیاں تے روٹیاں نصیب تھیں تے انہاں دا ہی سوال تھی سی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں اے آیت مبارکہ صلی اللہ علیہ وسلم تلاوت کی تھی. فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم. دہاڑے قیامت دے ایک نعمت دا سوال تھی سنے انہاں نعمتاں دا بھی سوال تھی. ہاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بندہ جے کر اے پڑھے چاہ الحمدللہ الذی اشبعنا وانعم علینا وافضلا، اسا بکھے آسے سانو رجا کے کھوامن والا بھی اللہ، اے نعمتاں دیون والا بھی اللہ، سانو فضیلت شان عطا کرن والا بھی اللہ. تا الحمدللہ ساری دعا نبی آوے بندہ صرف الحمدللہ پڑھے چاہ آپ نے فرمایا بندے نے نعمت دا شکر ادا کر چھوڑا. اور میں منت کرے نا سارے دو ایک باری میں کو اچھا سنے سو الحمدللہ تو میں تو حدیث پاک سنے نا کیا سنا منا ہے مسجد ایک باری گونج منجے کیا سنا منا ہے قال النبی صلی اللہ علیہ وسلم الحمدللہ
تملأ المیزان او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا دہاڑے قیامت دے ترکڑی لگنی ہے، ایک پرڑے وچ گناہ، ایک پرڑے وچ نیکیاں. جیرے بندے دے گناہاں والے پرڑے وچ گناہ ہوئے تے نیکیاں والا پرڑا بالکل خالی ہویا. الحمدللہ تملأ المیزان. ہکو الحمدللہ والا کلمہ بندے نے دنیا وچ ہک واری اللہ دی رضا واسطے آکھائی الحمدللہ. یو ہکو الحمدللہ والا کلمہ آ کے نیکیاں والے خالی پلڑے نو بھر چھوڑے سی. ان فیصلہ تو کرو سارے دو، دین کوئی اوکھا ہے؟ دین کیڑا سوکھا ہے؟ ایک باری اسا تا کئی بار آکھی بیٹھے الحمدللہ، ایک بار آکھے چاہ حضور فرمایا نیکی اللہ خالی پرڑا بھری ویسی. میرا تا ایمان ہے نبی سونے دا فرمان سچ ہے. تھوڑا کیویں خیال ہے نبی سونے دا فرمان؟ کائنات دا نظام الٹ پلٹ ہو سکدے، حضور صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک کیویں غلط ہو سکدی ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحمدللہ کھوجا سمجھو نعمتوں دا شکر ادا کر چھوڑا وے. دعا کریں دے ہوئے آپ صلی اللہ علیہ وسلم واپس تشریف گھنے. میں سبق سنانا چاہنا ہوں. افشوا السلام اطعموا الطعام. آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ جرا یہودیاں دا عالم مسلمان ہویا ہے، جنت ونجن دے 4 آسان نسخے بیان فرمائے. اسی محفل جام نے فرمایا سلام زیادہ کیتا کرو ایک دوجے نو، سلامتی نال جنت دا داخلہ نصیب ہوئے سی. کھانا کھوایا کرو دوجے نو، آسانی نال سلامتی نال جنت نصیب ہوئے سی. تے نمبر 3 سل الارحام. بھرا ہومن، رشتہ دار ہومن، قریبی ہومن، ہمشیرہ ہوئے، قوم قبیلے برادری دے بندے ہومن، انہاں نال جڑ کے رہ کرو، تعلق توڑ کے نہ رہ کرو. انہاں نال صلہ رحمی کیتی کرو، شفقت محبت پیار دا سلوک کیتا کرو. سلامتی نال جنت دا داخلہ نصیب ہوئے سی. 13واں پارہ سورت دا نام سورت یوسف. اے میرے سامنے سورت یوسف رب العالمین دا قرآن. اے آیت نمبر 92 پہلی 70. لا تثریب علیکم اليوم. اے حوالہ 13 سال تک مکہ شریف دی زندگی وچ نبوت علی آپ نال ظلم تے زیادتیاں کرن والے آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی وڈی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ اٹھتے سوار آئی، پیٹ وچ بچہ بھی آئی، ہجرت ارادے نال مدینے شریف ونجن لگی. ان مکے علیہ ظالمہ اٹھ نو ڈرایا، اٹھ ڈرا. بی بی زینب رضی اللہ تعالیٰ اٹھ تو اٹھے پئی، حمل بھی ضائع ہو گیا، خون و خون ہو گئی. آج اوے ظالم حضرت بلال دے سینے تے پتھر رکھن والے، تبتیرے تے لٹاون والے، گردے دے اندر رسی پا کے پتھریلی زمین تے گھسیٹن والے آج سامنے کھلوتے 2000 بندہ. مکہ فتح ہو چکا ہے. معاف کرے مفتی توحید والا مسئلہ مل گیا ہے، قدر نہیں. مفتی قرآن مل گیا ہے، ایمان مل گیا ہے، قدر نہیں. میں پچھلے ڈیوارا سندھ دا دورہ کر کے آیا. سکھر دے بالکل نالے 2-3 کلومیٹر محبوب ایک گوٹھ ہے، گوٹھ محبوب. اتا صحابہ کرام دیاں قبرن سڑک دے نال. کتوں صحابہ کرام چلے تے کتھا پہنچے، انہاں قربانیاں دیتیاں، اللہ دا دین سارے تک پہنچے. سانو کیری قدر ہے. جلتا ہے جن کا خون چراغوں میں رات بھر، ان غمزدوں سے پوچھ کبھی قیمتیں سحر. ظلم کرنے والے بندے سامنے کھلوتے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری برادری آلے ہو، قوم قبیلے آلے ہو، رشتہ داروں، آج میں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم تورے نال کیڑا سلوک کراں.
سارے ہکی زبان نال بول پے انت الکریم ابن الکریم، حضرت تساں تا معاف کرن والا دی اولاد ہو، تساں تا معاف کرن والا دے خاندان وچ ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تساں 13 سال مکہ شریف دی نبوت والی زندگی وچ میرے نال ظلم تے ستم کیتے، صحابہ کرام نال زیادتیاں کیتیاں، آج وہ سلوک میں تواڈے نال کراں، وا تواڈے تے میرے درمیان فرق باقی نہیں رہنا۔ تانوں وہ جواب دے ساں میری برادری والے ہو جڑا ظلم کرن والے بھائیاں نو یوسف علیہ السلام جواب دیتا ہے، آپ دی زبان مبارک تے اے آیت قرآن پاک دی جاری ہو گئی، لا تثریب علیکم اليوم، میں اللہ دی رضا واسطے 13 سال دے سارے ظلم تو معاف کیتے۔ 2000 بندہ دی زبان وچوں نکلا، ہر بندہ کھڑ لگا ایک واری وقت اپیل کرے نہ اچھا پڑھن دی، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ۔ اے صلہ رحمی رشتہ داراں نال میں دوستاں نوں سنے نہ ہونا، اسا اس محبوب صلی اللہ علیہ وسلم دا نا چاہنے ہیں کہ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جاؤ اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے، خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آپ نے فرمایا سلام نو زیادہ پھیلاؤ، آپس وچ کھانا کھوایا کرو روجھیاں نو، صلہ رحمی کیتی کرو قوم قبیلے برادری تے اپنے بندہ نال۔ تے نمبر 4 سلو باللیل والناس نیام تدخل الجنت بسلام۔ لوگ جڑے ویلے رات نو نرم گرم بستراں وچ ستے پے ہوئن، والناس نیام لوگ نیندروں میں، تساں آدھی رات دے ٹائم اٹھی کے 2-4 رکعتاں تہجد دیاں پڑھ گھدیاں کرو، سلامتی نال جنت دا داخلہ اللہ عطا کر دے سی۔ 2 رکعتاں 4 رکعتاں 6 رکعتاں یا 8 جتنی اللہ توفیق دے وے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائیں ایک رات میرے حجرے وچ حضور صلی اللہ علیہ وسلم ساری رات قیام وچ ہکی آیت دی تلاوت کریں دے رہے تے رون دے رہے ہزاروں قطار، ہکا آیت ساری رات بار بار پڑھ دے رہے نا۔ 7واں پارہ سورت دنا سورت المائدہ، ان تعذبہم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ سورۃ المائدہ تے آیت نمبر 118، اے میرا پروردگار تو میری امت دے گناہگار بندیاں نو عذاب دیونا چاہویں کرتا تیرا کچھ نہیں سکدے، تے جے کر میں نے ہنجووں دی لاج رکھ کے گناہگاراں نو معاف کریں چاہ تیرے تو پچھن والا پیدا ہی نہیں ہویا۔ ساری رات ایک رات رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے میں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے حجرے وچ اتنا لمبا سجدہ کیتا ہے، اتنا لمبا کہ میں حضرت عائشہ نو شک پون لگی ہے سجدے دی حالت وچ اللہ دے محبوب فوت نہیں تھی گئے۔ میں جبڑے قدم مبارک پکڑ کے ہلایا آپ نے زبان مبارک جو آواز اچھی جگی دیے سبحان ربی الاعلیٰ، تا میں کو خیال آیا حضور لمبا سجدہ کریں دے پین تے میں ہاتھ جوڑ کے عرض کی تلے ما تصنعو ھذا، حضرت قد غفر لک ما تقدم من ذنبک وما تاخر۔ حدیث پاک کی لفظ دینا اللہ نے تو سارے گناہاں تو پاک بنائے۔ یہ عقیدہ رکھنے میں سمے سارے بھائیاں نے گناہ کرنا تا بعد دا معاملہ ہے،
اللہ تا اپنے پیغمبر دے دل وچ گناہ دا خیال بھی نہیں آون دیندا تساں تا گناہاں تو پاک ہو ایڈے لمبے عبادت کرن دی کیڑی ضرورت ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ افلا کون عبدا شکورا او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جری اللہ نے میں یتیم مکہ نو سارے انبیاء کرام دا سردار چا بنایا ہے میں اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بنا حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ فرمائے دن آپ نے اسی محفل وچ جری محفل میں مسلمان تھیاں ہم جنت داخل ہومن دے 4 نسخے بیان فرمائے نمبر 1 سلام نو زیادہ پھیلاؤ آپس وچ دوجاں نو کھانا کھوایا کرو نمبر 3 رشتہ داراں نال قوم قبیلے برادری دے بندہ نال صلہ رحمی کیتی کرو غلطی ہو گئی ہے تو درگزر کر چھوڑا کرو تے نمبر 4 لوگ ستے پے ہوئے رات نو اٹھی کے 2-4 رکعتاں نماز دیاں پڑھ دیاں کرو سلامتی نال جنت نصیب ہوئے سی اللہ عمل دی توفیق عطا فرماوے آخر دعوانا